السلام علیکم مترو، میں واں تہاڈا دوست ثقلین شاہ۔ تسیں ویکھ رہے او پنجابی رنگ۔ جی، اسیں ایس ٹائم گوجرانوالہ دے وچ موجود آں، ماڈل ٹاؤن دے وچ، جتھے خانہ کعبہ مدینہ منورہ دے ماڈل لگائے گئے نیں۔ ایہناں دا سارا اہتمام حاجی سرفراز صاحب، سندر فاؤنڈیشن چیئرمین نیں، اوہناں کیتا اے۔ ایتھے اوہناں ددھ دی سبیل وی لگائی اے۔ اوس توں علاوہ ہور چھوٹے ماڈل نیں بہت زیادہ، جیہڑے اسیں تہانوں ایس پروگرام دے وچ وکھاواں گے۔ اوس توں بعد ہور تھوڑی دیر تک 65 پاؤنڈ دا کیک جیہڑا کٹیا جائے گا، اوہ وی انشاءاللہ تہانوں ضرور وکھاواں گے۔ تے آؤ، اسیں ہن ایتھوں دی عوام نوں پچھنے آں کہ تہانوں ایتھے آ کے کیسا محسوس ہو رہیا۔ جی، ایتھے کجھ دوست آئے نیں، پھر ٹر رہے نیں۔ آؤ، اسیں اوہناں نوں پچھنے آں کہ تہانوں ایتھے آ کے کیسا محسوس ہویا۔ وعلیکم السلام۔ جی، ایتھے تسیں آئے او، تہانوں کیسا محسوس ہو رہیا؟ جناب، ایہہ نبی دے آمد دے سلسلے چ جیہڑیاں رونقاں رب نے لائیاں نیں، تے جناب، ایہہ رب دیاں مہربانیاں نیں ساڈے تے۔ تے ساڈی سب توں وڈی خوش قسمتی ایہہ وے کہ اسیں اوس نبی دی امت دے وچوں آں، جنہاں واسطے ولیاں پیغمبراں نے دعاواں کیتیاں کہ یا اللہ پاک، سانوں اوہناں دی امت دے وچ اپنا جیہڑا نا دور سانوں وکھایا جائے۔ تے جناب، ایہہ جیہڑیاں رونقاں تہانوں نظر آ رہیاں نیں نا نبی دی آمد دے سلسلے دے وچ، ایہہ رب نے شرف بخشے نیں۔ جنہاں نوں نبی نال محبت اے، اوہناں نے لائیاں نیں۔ ایہہ ہر سال اسیں ویکھنے آں، سندر فاؤنڈیشن والے نیں، بھائی سرفراز صاحب، ماشاءاللہ ساڈے بچے وی آئے نیں نال۔ ساڈے بچیاں نوں ذوق شوق اے، اگر ساڈے ذوق شوق اے تے ساڈے بچیاں نوں وی اے۔ تے جناب، ایہہ نبی دی محبت دے وچ سارا کجھ ہویا اے۔ ایہہ اینیاں رونقاں جیہڑیاں نیں پورے ملک دے اندر اج جیہڑیاں لگیاں ہوئیاں نیں، ایہہ نبی دی آمد دے سلسلے چ لگیاں نیں جناب۔ تے رحمت للعالمین نیں، رب نے ساڈے نبی نوں رحمت للعالمین بنا کے بھیجیا دنیا تے۔ ایہہ اوہناں دیاں محبتاں دی اج جو وی ساڈے ملک اندر خوشحالی، سیاستدان جو مرضی کرن، مگر گل ایہہ کجھ وی نہیں ہو سکدا۔ رب دیاں مہربانیاں نیں ساڈے ملک دے اُتے، جنا مرضی لٹ کے کھا لین، جو مرضی کر لین، رب نے ایہنوں اللہ دے فضل و کرم نال، نبی دے صدقے کجھ وی نہیں ہو سکدا ملک ساڈے نوں۔ ایہہ ساڈے نبی دیاں محبتاں نیں جناب ساڈے۔ بہت شکریہ۔ السلام علیکم جی، ایتھے دوست کجھ آئے نیں پھرن ٹرن، آؤ ایہناں نوں پچھیے کہ تہانوں ایتھے آ کے کیسا لگ رہیا؟ السلام علیکم۔ کہ ایتھے ماشاءاللہ بہت پیارا سجیا، ایتھے خانہ کعبہ ویکھن نوں ملدا پیا، ایہہ گنبد ویکھن نوں ملدا پیا۔ ایتھے 65 پاؤنڈ دا کیک آیا جیہڑا اسیں ویکھن آئے آں ایتھے۔ ماشاءاللہ ہر سال ایتھے کٹیا جاندا اے۔ ایہہ کوئی ناغا نہیں ہوندا، کدی ایہہ اک ہو گیا، اک سال نہیں، ہر سال ایتھے ماشاءاللہ۔ ایتھے ہاں جی، دوستاں دے نال آئے آں۔ اسیں ایتھے ماشاءاللہ ہر سال ویکھن آندے آں۔ ہر سال آندے او؟ ہاں جی۔ ہور ایتھے کی تہانوں ویکھ ایتھے ماشاءاللہ پہاڑیاں بڑی لگیاں نیں، یعنی کہ ایتھے میرے خیال نال کسے شہر دے اندر اینی پہاڑی نہیں لگدی ہوئے گی جیہڑی گوجرانوالے دے اندر لگدی اے اینی دی۔ ہور کوئی نیاز نیوز وی کھادی اے؟ ہاں جی، ہاں جی، پیتا، ماشاءاللہ بڑا چنگا ددھ بنیا اے۔ اچھا۔ ہور ماشاءاللہ ایتھے پہاڑیاں بڑی پیاری پیاری لگیاں نیں۔ ٹھیک اے، بہت شکریہ۔ کوئی بات نہیں۔ جی، ایتھے دوست آئے نیں، گھم پھر رہے نیں، آؤ ایہناں نوں پچھیے کہ تسیں ایتھے آ کے کی کر رہے او؟ جی، السلام علیکم۔ تے جناب، اسیں ایتھے آئے آں عید میلاد النبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت دے سلسلے دے وچ۔ ماشاءاللہ دوستاں نے بہت اچھا پروگرام بنایا ہویا اے، ماشاءاللہ بہت اچھا پنڈال نوں سجایا ہویا اے۔ مولا دے کرم دے نال انشاءاللہ اسیں اوہناں دی خوشیاں وچ شریک آں اور انشاءاللہ اسیں اوہناں دی خوشیاں وچ شریک رہواں گے۔ اور سارے بھراواں اگے دعا اے کہ مولا ساڈے پاکستان نوں خیر و آباد رکھن۔ السلام علیکم۔ تسیں ایتھے آئے او تے ددھ دی سبیل پیتی جے؟ اجے تک تے نہیں کیتی، انشاءاللہ کراں گے۔ ایتھے آ گئے آں، جدوں آ گئے آں انشاءاللہ کراں گے۔ 65 پاؤنڈ دا ایہناں کیک کٹنا اے، اوہ کھا کے جایا جے۔ انشاءاللہ، انشاءاللہ، تہاڈیاں دعاواں رہیاں تے انشاءاللہ ضرور کھا کے جاواں گے۔ چلو، ماشاءاللہ۔